میدان کربلا اندر اسلام دی عظمت تو تن من دن دی بازی امام حسین نے لائی اور دسیا کہ سر اپنا راہ حق میں کٹایا حسین نے، سر اپنا راہ حق میں کٹایا حسین نے۔ پڑھ لو اگر پڑھ سکتے ہو، سر اپنا راہ حق میں کٹایا، محبت نال پڑھو، عقیدت نال پڑھو، بزرگ پاک ہستی دا ذکر ہے، مل کے ذرا کر لو، سر اپنا راہ حق میں کٹایا، کیسا بلند مرتبہ پایا حسین نے، کیسا بلند مرتبہ پایا، سر اپنا راہ حق میں کٹایا حسین نے، کیسا بلند مرتبہ پایا، اور ایسا نہ آج تک کوئی قرآن سنا سکا، ایسا نہ آج تک کوئی قرآن سنا سکا، نیزے پہ چڑھ کے جیسا سنایا حسین نے، نیزے پہ چڑھ کے جیسا سنایا، نیزے پہ چڑھ کے جیسا سنایا، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ میدان کربلا دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ دے 6 بھائی اسلام دی عظمت تو قربان ہو گئے، ہم شکل پیغمبر شبیہ مصطفیٰ شہزادہ علی اکبر قربان ہو گئے، حضرت شہزادہ علی اصغر 6 مہینیاں دا لال اسلام دی عظمت تو امام دا قربان ہو گئے، ہن امام نے اپنی تیاری دا ارادہ فرمائے، سارے خیمیاں دے اندر آخری سلام کرنا چاہیے، کی منظر دیکھئے، ایک ڈاچی سوار خیمیاں واللہ رہے، فرمایا ڈاچی سوارا رک جاؤ، تینوں نہیں پتا اہل بیت دیاں شہزادیاں انہاں خیمیاں دی اندر تشریف فرمانے، خط نکال کے کہندہ ہے میں حسین ابن علی دا پیغام لے کے آیا، یعنی انہاں واسطے خط لے کے آیا، پہچان نہیں سکیا، وجہ کیے امام دی داڑھی دے اندر سفید بال کوئی نہیں سی، جدو امام نے جوان پتر دا لاشا اٹھایا، امام دی داڑھی دے بال سفید ہو گئے، شہزادیاں دے جسم اٹھائے، داڑھی دے بال زلفان دے بال سفید ہو گئے، جوانان دا دکھ دیکھنا آسان کم نہیں، بڑا مشکل ہوندہ ہے، کفیت ساڑھے سامنے ہے، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ خط پکڑے آؤ، اس خط نو کھولے آؤ، اس خط دی تحریر ہے، ویر اکبر مینوں لین نہیں آیا، مینوں اصغر دی یاد ستان دیئے، میں تاں جوڑے بھی سی کے رکھیں، مینوں لین نہیں آیا، ویر اکبر سب پردیسی وطنی آئے، اکبر سب پردیسی وطنی آئے، تمہیں اکبر موڑ مہاراں پیناں نو بائیاں دیاں اڑیکاں ساری زندگی رہنیاں، اکبر سب پردیسی وطنی آئے، تمہیں اکبر موڑ مہاراں وعدہ کر کے امڑی جایا، وے میریاں لین نہ آئیو، سارا راتی وچ فراق تیرے دے، میں رو رو کراں
پکاراں دن چڑھے تے میں لبدی پھراں تینوں گلیاں وچ بازاراں امام نے جدوں خط پڑھیا ہے امام دیاں اکھاں بھر آئیاں آنسو نکل آئے فرمایا ڈاچی سوارو واپس چلا جاؤ اے میدان کربلا دا منظر جا کے بیان کر دیں ایک کفیت جا کے بیان کر دیں اور دیکھ لے اکبر دا لاشا پی آئی اور دیکھ لے میرا اصغر بھی اسلام تو قربان ہو گئی ہے قاسم جوانی لٹا چکی ہے آنو محمد قربان ہو گئے فرمایا چمنشتان رسالت دا ایک ایک پل یزیدیاں میدان کربلا دے اندر تڑپا دیتا ہے اور میری بیٹی نو جا کے کہہ دیں اڑی کا مقا دے انتظار مقا دے بھائیاں دیاں اڑی کا مقا دے ابو حسین دی انتظار مقا دے ہن ملاقات اگلے جہان اندر ہی ہوئے گی جایا کھی سغرا تائی اسا کربل جھوک لٹائی جایا کھی سغرا تائی اسا کربل جھوک لٹائی قربان ہوئے سب اصغر اکبر ہن باری حسین دی آئی باغیاں باغ اجاڑیا میرا کوئی پھل نظری نہ آوے کربل دی اس سختی اندر مینوں سغرا تیری یاد ستاوے امام نے اس میں واپس موڑے خیمے جا آخری سلام شروع ہے سیدہ چہر بانو امام دی زاجائے امام زین العابدین دی والد ہے انہاں دی خیمے جا کے فرمایا لینی زین العابدین دی ماں شہر بانو چاند کھڑیاں دا مہمانو قدماں دے اندر گر گئیاں رو کے عرض کر دیاں بولے آ چالیا معاف کریو امام نے فرمایا شہر بانو ایران دیاں بادشاہاں دی دھیئے تو میرے نال کربلا دے میدان تک حسین دا ساتھ دیتا ہے تیرا پتر زین العابدین بچی ہے یہ دے تو حسین دی نسل چلے گی امام عالی مقام امام اپنی ازواج دے خیمے سلام کر لئے امام زین العابدین وصیتاں فرمائیاں فرمایا پتر زین العابدین آن علیہ نسلان تک حسین دا پیغام پہنچا دیں کہ میں حسین نے میدان کربلا دے اندر استقامت جرت اور صبر دا پہاڑ بن کے وقت گزارے اے بیٹا زین العابدین تیرے قافلے دے اندر چادر تطہیر دیاں وارث شہزادیاں نے تیریاں بہناں بھی نے تیریاں ماواں بھی نے چاچا زاد بہناں بھی نے ایک میری ہمشیر بھی ہے ایک سے بطولے احسانی زہرائے سیدہ زینب دے متعلق فرمایا انہاں نو باغ حفاظت مدینہ شریف لے جائیں پتر نانا جان دے روزے تے جا کے میرا سلام بھی پیش کر دیں نانا جان دی بارگاہ جا کے طوالت اندر نہیں جانا چاہتا امام سارے خیمے اندر سلام کر لئے آخری خیمہ رہ گئے یہ کس دا خیمہ یک سے بطول سیدہ زینب دا خیمہ عمر اندر چھوٹیاں نے لیکن امام ادب ماما منگوں کر دیں امام جدوں خیمے کی داخل ہون لگے چھوٹی جی بیٹی امام دی سیدہ سکینہ امام دا پلو پکڑ لیا رو کے عرض کر دیا تو آڈا اس خیمے دے اندر جانا دس دے تسی بھی جان دا ارادہ کر لیا جتوں چچو عباس واپس نہیں آئے ویر اکبر واپس نہیں آئے آنو محمد واپس نہیں آئے ابو جان توڑے جان تو بعد میں یتیم ہو جاواں گی میں تو اتنی دیر تک ساندھی نہیں جب تک توڑے سینے دے اوپر سر نہ رکھ لاؤ مینوں نیند نہیں آندی اولاد بڑا بڑا امتحان ہوندا ہے امام زمین تے بیٹھے سیدہ سکینہ نو سینے دے نال لایا سلطان صاحب فرماندے نے انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے تے ککھ جنا تو بھارے
پردیس دے اندر مشکل بن جائے تے ککھ بھی بندے لئی پارے ہو جاندے۔ سلطان صاحب فرماندے نے انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے تے ککھ جنا تو بھارے، تاڑی مار اڑانا باہو اسی آپ ہی اڑن ہارے۔ تلقین کیتی، صبر دی سینے دے نال لائے، امام خیمے دے اندر داخل ہو گئے۔ فرمایا لانی زینب پیار کر لو، تیرا ویر چند گھڑیاں دا مہمان ہے۔ سیدہ دیاں کھاں باہر آئیاں، فرمایا میرے لئی صبر دی دعا کر دیو، ساڈا امتحان ہن شروع ہون لگی ہے۔ امام نے صبر دی تلقین کیتی ہے۔ فرمایا زینب جدوں صبر دا پیمانہ لبریز ہو جائے، تیری زبان تے قرآن دی آیت جاری ہو جائے، وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر پاک دی اوپر سیدہ زینب نے نانا جان دی معراج والی دستار رکھی ہے۔ امام دا متھا چومیا تے آسمان دیاں ہوراں بھی رو پئیاں آن گیاں۔ ادھر امام دی تیاری مکمل ہوئی ہے۔ امام خیمیاں چو باہر نکل دیں، امام عالی مقام نے خیال آندہ ہے، اس خیال نے امام نو ہلا کے رکھ دیتا ہے۔ ایک ایڑا خیال ہے کہ جد معراج نبی نو ہویا، جد معراج نبی نو ہویا، جبرائیل براق تھمایا، جد علی وال خیبر چلے، نبی پاک نے آپ چڑھایا۔ آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا، جدوں وار حسین دایا، خیمے وچوں بی بی زینب نکلی، جس برقع منہ تے پایا، پکڑ لگام گوڑے دیا کے لے چڑھ امڑی دیا جایا۔ امام سواری تے اسوار ہوئے، دشمن دے سامنے آئے، فرمایا یزیدیو اکھاں کھول کے دیکھو میں کون ہوں، میں او حسین جی دی خاطر حضور سجدے لمے کیتے، منبر چھوڑے ہے 40,000 دے مجمع اندر۔ فرمایا تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، تقسیم ہوئی دولت دین گھر سے ہمارے، پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے، شاہوں کو ملا تاج نگیں گھر سے ہمارے، اے چند قدم عرش بری گھر سے ہمارے، محمد کے نواسے گئے وطن دور ہمارا، جو تھا آدم سے بھی پہلے وہ تھا نور ہمارا۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا اندر نے ابن سنان تیر چلائے، امام نو جنگ دی دعوت دے گئے، مقابلے دے اندر آندے وار کر دے، امام نے ڈھال تے روکیا، ایسی تلوار برسی واسلے جہنم ہو گئے۔ ان تھوڑے جے وقت اندر امام نے یزیدیاں دیاں صفان دے رخ بدلا دیتے، گردنا فضا اندر اڑدیاں نظر آ رہی ہیں۔ امام بڑی جرت نال پہ لڑ دیں، امام دی سواری نہر فرات دا رخ کر دیے، امام نے پانی دا جھلو بھریا، جدوں ملباں دے قریب کیتا، امام نو اصغر دی پیاس یاد آ گئی، علی اکبر دی پیاس یاد آ گئی، حسین تم پانی پیویں ساتھی پیاسے شہید ہو جان۔ امام نے پانی واپس نہر فرات دی طرف گرا دیتا ہے۔ میاں صاحب کہندے مننا پے گا طاقت ہوندیاں زور نہ لایا، طاقت ہوندیاں اج بندے کہندے حسین مجبور سی، کر
کربلا اندر کر کچھ نہیں سکیا تسی کرامتاں بیان کر دیو میاں صاحب نے انہاں دیاں زباناں انج بند کروائیاں فرمایا طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں دنیا اتھوں پیاسے ٹر گئے دین دنی دے سائیں بڑی جرت نال امام میدان کربلا دے اندر پہ پھرا کے لڑدیں بالآخر بیمان چال بدلن تے مجبور ہو گئے کہندیں دھوکے دا وار کرو کیونکہ ایک تاریخی واقعہ ہے ایک اللہ میں کتاب اندر مل دیاں ایک نے کیا دیکھو حسین دی بہن زینب خیمے چوبار اپنے ویر دا حال دیکھن لی آ گئی ہے امام نے غیرت اور حیرت دی نگاہ نل خیمے وال دیکھیا امام نو سیدہ دا پردہ یاد آ گیا ہے تا دھوکہ سی جھوٹی بات سی ایک بے ایمان نے موقع پا کے پاک سینے دے اندر نیزہ ماریا گہرا زخم آیا امام نہ ڈالو کے زمین تے تشریف لے کے آندن ظالمن تلواران دے وار چلا دیتے تیران دی برسات کر دیتی امام دے جسم پاک دے اوپر تھوڑے جے وقت اندر 72 گہرے زخم آگئے امام عالی مقام دی کسے لئین نے دستار اتاری کسے نے اتاں وچوں دستے مبارک چوں انگوٹھی اتار لئیے کوئی تلوار کھچ کے لے گیا ہے کہ وقت دی حکومت کلوں نشانیاں دکھا کے نام لوانگا شمر قریب آیا ہے فرمایا پیچھے ہٹ جاؤ تیرا ارادہ جاننا ہوا مینوں جان دیوار بھی توڑ نبھا لین دے نانے دیاں دتیاں ازاناں دی لاج نبھا لین دے میں میدان کربلا اندر نماز نیتنا چاہنا حجت اللہ العالمین اندر امام نبہانی نقل کیتا ہے حضور فرمایا سفید داغاڑا کتا میری اہل بیت دا خون پی رہا ہے شمر دے وجود دے اوپر سفید داغ سن جدوں قریب آیا فرمایا پیچھے ہٹ تیرے آن دیاں خبراں تا نانا جان پہلے دیتیاں سن ہن جان دیوار بھی توڑ نوالن دے امام نے میدان کربلا اندر نماز نیتی سر سجدے دے اندر رکھی ہے لئین گلا پیا کٹ دے ویکھو سخی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی ویکھو سخی حسین نے وچ کربل کڈے صبر دے نال نماز نیتی تیغ حلق تے سر گئے وچ سجدے ذرا افنا زہرا دلال کیتی قلم رون لگی جدوں لکھن لگی جو آل رسول دے نال بیتی اے امیر اسلام دی لاج کارن نہیں فاسقو فاجر دی بیعت کی تھی امام دا گلا مبارک کٹیا گیا ہے شرع حسین نیزے دی نوک دے چھڑا دیتا گیا ہے ادھر جدوں فتح دے نگارے وجے چھوٹے بچیاں نو باپ دی انتظار رہندی ہے اڑی کر رہندیاں سیدہ سکینہ خیمے دی اوڑ دے وچوں منظر پیاں دیکھ دیاں عرض کر دیاں نے پھپھی جان سواری خالی ہو گئی ہے لگتا ہے میرے ابو جان شہید ہو گئے شہزادیاں دے دل دے اوپر آل بیت اطہار دیاں شہزادیاں دے دلان دے اوپر کی گزر دی ہوئے گی میدان کربلا آئے این جمعے دیاں گھڑیاں نے امام دے جسم پاک دے اوپر بے ایمان گھوڑے پہ دوڑان دے ادھر فتح دے نگارے وجائے جارن 10 محرم دا سورج اہل بیت دی مظلومی تے غروب ہویا یاران دی رات آ گئی ہے ادھی رات دے قریب جدہ وقت آیا ثانی زہرا سیدہ زینب امام دی ہمشیرہ مولا علی دی بیٹی کربلا اندر موجود نے آپ فرمان دیاں نے پتر زین العابدین اپنی جگہ تے بہ کے آنسو بہا رہیاں سن فرمایا بیٹا زین العابدین ذرا بار نظر تان دوڑا دیکھتا صحیح یزیدی لاشاں تو پیچھے ہٹے نہیں یا نہیں ہٹے میں اپنے ویر دے لاشے دے قریب جانا چاہنیاں میرا
دل کردہ ہے حسین دے جسم پاک دے قریب جاواں۔ حضرت امام سجاد امام زین العابدین نے میدان کربلا دے اندر نظر دوڑائیے، کتنا دلیر بھائی ہے جیتے بیراواں دے لاشے میدان کربلا اندر پہ ہوئے نے، جیتے باپ دا لاشا بھی میدان کربلا پہ آئے۔ سیدہ زینب نو دسیا عرض کر دینے کہ پھوپھی وہ اپنے خیمے چلے گئے۔ سیدہ زینب اپنے خیمہ پاک دے وچوں نکلیاں، آزم چشتی کہن دن رات پئی تاریخی چھائی، جدوں سو گئی کل خدائی، خیمے وچوں نکل کے بی بی داڑی لاشان دے والے آئی، آزم لاش حسین تے ڈگ پئی، آزم لاش حسین تے ڈگ پئی، آکھے کیوں چھڑ گئے مینو بھائی۔ امام دی لاشہ پاک دے قریب سیدہ زینب آئیاں، اکھاں دے اندر آنسو جاری نے، آنسو بہانیاں پئیاں۔ کربل دا میدان ڈرونا، اتوں گھپ انیری رات، کربل دا میدان ڈرونا، اتوں گھپ انیری رات، لاشاں پئیاں ہر پاسے وچ لاش امام حسین، لاشاں پئیاں ہر پاسے وچ لاش امام حسین، ایک بی بی اس لاش دے اتے بیٹھی کر دی رو رو یادے، آزم درد غماں دی ماری، ایتا سخی حسین دی بہنے، امام دے لاشہ پاک دے قریب بیٹھیاں، آنسو بہا رہیاں تے رو کے عرض کر دیاں کاش ویرات نانے دا شہر مدینہ قریب آندا، میں دفن دا انتظام کروان دی، زخمی حالت اندر نواز رسول دا لاشا میدان کربلا دے اندر پہ آئے، جگر گوش بطول دا لاشا ہے، جنت دے جوانہ دے سردار دا لاشا ہے، سیدہ زینب عکس بطول آنسو باریاں، پہلی رات حسین بھیرا باجوں، دیکھو کس طرح بہن گزار دیئے، لاش ویر دی تو بہناں نو بڑے ارمان ہوندل، بھیراواں دے نال بڑیاں محبتاں دیاں، ایتا بغیر لالچ تو محبتاں، ایو خاتون جی دے خمیر دے اندر وفائے، جنہوں گٹی وفا دی ملی ہے، پہلی رات حسین بہرا باجوں، دیکھو کس طرح بہن گزار دیئے، لاش ویر دی تو مٹی جھاڑنے لئی، چادر نور دی سروں اتار دیئے، لاش ویر دی تو مٹی جھاڑنے لئی، چادر نور دی شروں اتار دیئے، لاش بھیرا دی بی بی زینب لاسی نے نل گھٹ دی، لاش بھیرا دی بی بی زینب لاسی نے نل گھٹ دی، کیڑی گلوں رس گیا ویرا کد انج پریت نہ ٹوٹ دی، ارمان ہوندن جوان دی میت ویڑے چاہ جائے، کفیتاں بدل جاندیاں، زین بھول جاندن، پوچھو گوگی شاپ بھائی طاہر کولوں، انہاں کولوں پوچھ کے دیکھو کی کفیت ہوندیے، اوتا میدان کربلائے، جگر گوشہ بطول دا لاشا پی آئے، نواز رسول دا لاشا پی آئے،
لاش برا دی بی بی زینب لا سینے نل گھٹ دی کیڑی گلوں رس گیا ویرات کدے انج پریت نہ ٹٹ دی اے رات گزر دی جا رہی ہے حضرت ہردی بیوی پانی دا پیالہ لے کے آ گئی لے پاک بیوی دوپہر تو لے کے ہن تک کھانا منے آنسو بائی جا رہی ہو فرمایا بی بی پانی نوش فرما لو فرمایا جدوں پیاس ساریاں نو لگی ہوئے حق چھوٹیاں دا ہوندا ہے میری بھتیجی سکینہ نو پانی دے دے حضرت سکینہ پانی دا پیالہ پکڑیا کربلا دے میدان دا رخ کر دیاں فرمایا سکینہ کدھر چلی ہے پھوپھی جان خود ہی فرمایا جدوں پیاس ساریاں نو لگی ہوئے حق چھوٹیاں دا ہوندا ہے میرا ویر اصغر پیاسا چلا گیا ہے او میرے تو چھوٹا ہے سیدہ سینے دے نال لایا فرمایا دھیے او اس پانی دا محتاج نہیں ہون او تا حوض کوثر دے جام پیا پیندا ہے او تا اپنی دادی دی اغوش اندر چلا گیا ہے حوض کوثر دے جام پیا پیندا ہے اے رات گزر دی جا رہی ہے تہجد دیاں گھڑیاں شروع نے سیدہ زینب نے لاشان دے جھرمٹ دے اندر نماز تہجد دی نیت کر لی ہے ایک وصال کر جائے عزیز آواز قائم نہیں رہندے یاداں ستاندیاں رولاندیاں نے کتنی دلیر خاتون ہے خاندان جیوں آلائے سیدہ زینب اقص بطول دے 7 براواں دے لاشے میدان کربلا دے اندر پہ ہوئے لے 2 پتران دے لاشے تقریراں کرنیاں ساکھیاں گلاں کرنیاں ساکھیاں بحثاں کرنیاں ساکھیاں جدو امتحان چو بندہ گزر دے 14 طبق روشن ہو جان دل 2 پتران دے لاشے 7 براوان دے لاشے اصحاب پیمبر دے لاشے میدان کربلا دے اندر پہ ہوئے نے اقص بطول سیدہ زینب تیرے حوصلے تو قربان جائیے میدان کربلا اچ نماز نیت لئیے کتنا صابران دا خاندان ہے کتنی دلیر بیوی ہے ایک ایسی خاتون ہے پتران دے لاشے بے گور و کفن پہ ہوئے نے اے پڑھ دی پہیے الحمدللہ رب العالمین بھائی دا لاشا میدان اچ پی آیا ہے اے پڑھ دی پہیے سبحان ربی العالی اے دی زبان تے جاری اللہ اکبر ایک دی پڑھ دیئے سمی اللہ لمن حمیدہ یہ تسبیحاں پہی پڑھ دیئے اتحیات پہی پڑھ دیئے رکوع اور سجود پہی کر دیئے میں کہنا مومنہ دیاں زندگی دیاں عبادتاں ایک پاسے ولیاں دیاں تہجد دیاں رکعتاں زندگی دیاں ایک پاسے سیدہ زینب دی او تہجد دی نماز جڑی 11 محرم دی صبح تو پہلے میدانی کربلا پڑھیے ایک سجدے دا مقابلہ ولیاں دی زندگی دی عبادت نہیں کر سکتی ریاضت نہیں کر سکتی اے رات گزر دی پئیے امتحان زین العابدین دا بھی شروع ہے کسے واقعہ کربلا تو بعد ہس دیاں نہیں دیکھیا پوچھیا زین العابدین کی گالے فرمایا جیدہ بھائی اکھاں دے سامنے زبا ہو جائے او دے چہرے تے مسکراہٹ کی میں آ جائے جیدہ باپ اکھاں دے سامنے شہید ہو جائے چچے شہید ہو جان او دے چہرے تے مسکراہٹ کی میں آ جائے آزان دیتی ایک روندیاں جدو امام زین العابدین نماز دی نیت کرن لگے آج مصلی خالی نظر آیا آج باپ دا مصلی خالی ہے آج بھائی نال کوئی نہیں اگے اکبر دے کندے دے نال کندہ مل دائے آج اکبر صاف اندر کوئی نہیں آج قاسم بھائی میدان کربلا اندر کوئی نہیں آج 6 چاچے بھی نال کوئی نہیں اگے صاف بن دیئے باتران دی آج کلا زین العابدین تے اکھاں بھارائیاں نماز دی نیت تو پہلے میدان کربلا
اکھاں بارائیاں میاں صاحب فرماندے وچھڑ گیاں دی یاد ستاوے وچھڑ گیاں دی یاد ستاوے تے ایک پل چین نہ آوے سنجم سنجیاں گلیاں دسیں تے ویڑا کھاون آوے حضرت امام زین العابدین جرت نال نماز فجر ادا کیتی ہے دن چڑھدا ہے یزیدیاں نے آ کے قیدی بنا لیے ہتھاں جھت کڑیاں پہنا دیتیاں گئیاں پیراں اندر بیڑیاں پہنا دیتیاں گئیاں حضرت امام زین العابدین دے پاک شہزادیاں نو بھی قیدی بنا لیا گیا ہے بڑے بڑے بزرگاں لکھیا ہے داتا علی حجویری جے بزرگ 1000 سال پہلے لیکن اٹھاں دیاں ننگیاں پشتاں دے اوپر شہزادیاں نو قیدی بنا کے بٹھا دیتا گیا ہے اقصے بطول خانی زہرا سیدہ زینب دے تنویر شیبان دیتے مسلمان کون زینب ایک دن سرگے صحابی آوی ہے اے رسول اللہ دی نواسی بھی ہے اے اقصے بطول بھی ہے ایک دن حضور دی بارگاہ چرز کر دیا نبی پاک گھر اندر آئے سیدہ زہرا پاک دے فرمایا نانا جان تسی حسن کندیاں تے بٹھان دے ہو حسین نو بٹھان دے ہو میں بھی تواڈی نواسیاں میرا بھی دل کردہ ہے میں بھی تواڈے کندیاں تے اسوار ہواں میں کتاباں دے اندر پڑھیا ہے حضور نے اپنے دستے مبارک زمین تے ٹکائے دومیں زانو زمین تے ٹکا دیتے فرمایا زینب آجا میری پشت دے اتے سوار ہو جا جدے نال لاڈ نبیاں دا سردار لڑائے جدے نال حضور شفقت فرمان جدے لئی سواری بن جان او سیدہ زینب میدان کربلا دے اندر یزیدیاں دنیا دے لالچ لئی اقتدار دے لالچ لئی اعلانوں بھی قیدی بنا لیا ایک ملک جنا دیاں شرما کردات ملک جنا دیاں شرما کردات تے رب کرے وڈیاں قیدی بن کے شام نو چلیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں قیدن بن کے بی بی زینب جدوں وال شام دے چلی کمب گیا سی عرش خدا دا نال قبر حضور دی ہلی بے غور و کفن لاشے میدان کربلا پہ ہوئے شہید نو غسل دی لوڑ نہیں ہوندی کفن دی اتنی ضرورت نہیں ہوندی لیکن اے آلہ جسم آلہ شہزادے کائنات دی آلہ ہستیاں دے لاشے اسی طرح بے غور و کفن میدان کربلا پہ اے پاک شہزادیاں اور امام زین العابدین نو قیدی بڑھا کے کربلا تو کوفے دی طرف روانہ ہو گئے اے ذکر ساڑیاں زندگیاں مک سکدیاں کما حق کو ہو اسی بیان نہیں کر سکتے باقی اگلے جمعے تو شروع کریں گے اللہ تعالیٰ عمل دی توفیق